محسن رضا آمان صاحب انہوں نے فوراً بعد ذاکر احمد زوار ملک میزم عباس کھوکھر صاحب ذاکر احمد مدہ حیال محمد ملک پاکستانی معروف شخصیت بابا سید عمران حیدر کاظمی آپ بولے والا ذاکر احمد ملک پاکستانی معروف شخصیت سید ساجد حسین بخاری آپ ڈیر اسماعیل خان ذاکر احمد مصور غم خان تقی عباس خان بلوچ آپ مقصود پور ذاکر احمد ملک نحید عباس جگ آف لاری سنکرور ذاکر احمد رائے علی عمران آف لاہور ذاکر احمد بابا سید محمد عباس طیب بخاری دربار شاہمل ذاکر احمد زوار پیر سید علی حیدر بخاری آف ببروالا یہ تمام ذاکرین انشاءاللہ پڑھ سے اور جناب زیگم عباس زکی آف ملتان اگر 9 بندے ملک دے معروف ذاکر موجود ہیں سارے مومنوں اتباع سے اپنے گھروں کو تشریف لے دے لیکن مجلس ساری سوڑ کے دے ہے مالک توڑے گھروں کو قادر قیامت آباد بشاہ دعائے ظہور حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کر حجت ابن الحسن صلوات اللہ علیہ وآلہ وباہی فی آل ساتھ وفی کل ساتھ ساتھ لگو نہار ولیم وحافظ وقائد وناصر ودلیل وائنا اتاؤ تشکنہ ورزکت وتمتعو فیہا طویلا الہی 14 عزت صدقہ بانیان مطلوب خلوص سے تمام قبول فرما مالک جتنے اب آپ دو رہے ہیں مالک قبول فرما حاضرین مجلس بانیان مجلس میں مرحومین کے مالک درجات بلند فرما صغیرہ کبیرہ گناہ معاف فرما برزق دا سفر آسان فرما شفاعت جناب سیدہ نصیب فرما الہی مجلس پاک میں جتنے آپ تشریف فرمائے کوئی بھی اولاد ہے تو مالک حیاتی اللہ فرزند عطا فرمائے اگر کوئی بیمار ہے تو مالک صحت کاملہ عطا فرمائے آندے سال اس دن تک اساں سارے حسین بادشاہ کے سونے پتر علی اکبر دی جگیر بے کھنڈی طرف حجت خدا بقیت اللہ یوسف زہرا ظہور تاجر فرما اللہم صلی اللہ محمد وآل محمد وعجل فرج آل محمد دعا دی قبولیت کی خاطر مل کے صلوات صلوات پڑھنا عظیم عبادت ہے مل کے بابا سے بلند صلوات نعرہ تکبیر بابا سے بلند جاؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت کل ایمان نعرہ حیدری یا علیہ السلام حسینیت سارے بولو حسینیت یزیدیت آل محمد دشمن کے لعنت آل یاسین دی جابتے مل کے صلوات اجازت ہے ڈیوٹی شروع کریے اتنی بڑی ہستی دے بعد مجمع جاسی تو سی پریشان ہو خیر مقصد حاضری ہے صلوات ہی کا پڑھو کہ سارے مل کے بارے بات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات
الصلاة والسلام سیدنا علیہ امام الہدا امیر المومنین کدائی داؤں بسدی آئی زندگی دراز ہو گئی کدائی داؤں بسدی آئی تھوڑی اپنی عبادت ہے میری اپنی عبادت اگلی 70 جزادارہ دی آئے نکل سی کہیں تالی دیاں دیاں کو وسطہ ہی نہیں ٹھاؤ سے شبیر توڑی نسلام بات فرمائے الصلاة والسلام علی سیدت الجلیلت المخدومت المظلومت المعلومات ینا کے میرا اسے ابیان نہیں جو بازار عالی ادا اتنا روز سے جتنا مدینہ علیہ سید جان دے یا اتنا روز سے جتنا وہ بیوین پتہ ہے جبی چھتری شارہ چاہتی رہی ہے میں چادر دے وہ میٹیاں دے بھائی کے روانہ لے لوگ 28 سفر ایڈی وڈی پردادار نانے دیکھتر ونجن دے بعد پورا ایک مہینہ سن بیران وادی رہی ہے منو نانے دی قبر تلیوان آباد راہ زندگی دراز ہو گئی شبیر تیری نسلامات فرماؤ حسن مولا فرمایا عالیہ بہن نراتی وجنا ہے جنراتی چندے نال چھڑدا ہے اللہ گوائے ڈھلی رات علی دی ڈر پئی مٹیاں تے بے کے روانہ لے لوگو علی مولا اپنی ابان رحمت للعالمین دی مزار تو چراغ بجھا لے چراغ دا بجھنائی بی بی دی آواز علی بابا چراغ کیوں بجھائے نے فرمایا رحمت للعالمین دی مزار اتھا ملائک تمام کرے جل میں علی دی غیرت گوارا نہیں کرے دی کہ ملائک دی نگاہ آباد راہ میں زندگی دراز شہر دروں موجود ہے شہر رارا کیا رکھڑا نہیں جوڑ بازارت آلی ادا تیبے واس بازار چھیا گئی یکو حلاب دی اوڑتا آئے وہ آنکھن وایا بین باغی بطنا لے رو دے کیوں آئے روئیں دی تیہ گالے حلاب دی عورتا آسا تیانیاں کھڑیاں آج اللہ لیا بدلے جاکے احد والے آباد راہ میں زندگی دراز ہوئے تیاری کرے صدر ماں صاحب دی تیرے حوالے
انتظار شبیر تیری نسل آباد فرماوے پردے چاہیے بھی بیاد سر انہوں نے یہ سائے تکیتی ہے انہوں میرے گھر کے دارمان تہیے نا میں ایک دی آواز ٹھیک کرنا آواز بڑے باندھی کرتی مالک توڑی زندگی دراز فرماوے ایک لیک 70 مسائب تھی جلائے رونے ایڈی وڈی بردگار آئی جو باب نال کلام میں بولی 21 رمضان علی مولا 40 ہجری دنیا تو ٹرے تاریخ گواہے بزرگ مقدمین پڑھتے رہتے ہیں علی دیاں دیاں کوفے کی 3 سال قیام آباد رہے زندگی دراز ہوئے تیرا معیار ہائے کر چھوڑے 3 سال قیام کیتا 1500 عورت بی بی کو قرآن پڑھیا جدہ 43 ہجری ٹرن لگی نا علی دی دیکھی میں لے پاسے 1500 عورت سامنے آکے علی بی بی قدائیں بادشاہ کے شہر آسو آباد رہے زندگی دراز تیاری کر رہے مسائل کوئی فن نہیں خریت عالیہ سین دی فرمایا سوال میرے تے نہ کرو اے وہ شعر نہیں جتنے میرا بابا مارا گیا ہے آباد رہے زندگی دراز ہوئی اس سوال کرو حسین بادشاہ تے 1500 عورت کنیزاں ٹوٹی سامنے آئیاں تے مولا قدائیں واسطہ دے شہر آسو جڑا آئے رونے دیکھی میں ڈیلے پاسے اکبر دے بابے فرمایا ہاں میں تو دے شہر پھر آسان دیکھی میں ڈیلے پاسے مولا قدائیں آسو امام فرمایا یاد رکھو ہون ہے 43 ہجری تے یاد رکھے جدہ 61 ہجری چڑے محرم دا جنم سی 12 محرم دے بعد فلان دن تیڑے گھر کے ہم ہو سی ماں حسین دیرازی فلان دن تیڑے گھر کے ہم ہو سی وقت گزر گیا دیاں علی دیاں مدینے ٹر گیاں نال کنیز سفر کیتا وقت گزر گیا بس مقامہ تمہید وائن دے قریب آواں 53 ہجری مدینے دا شہر حسین دی حویلی جو ایک ڈولی اٹھی ماں حسین دی راضی ہوئے جڑا بندہ حیران ہو کے نہیں سنتا بیا نا ڈیک سی میڈیا دے پاسے 53 ہجری حسین دی حویلی جو ایک ڈولی اٹھی ہے کنیز لیکن سڑے دے دی ہے نا عقد ہو گیا حلب شار دا وسطہ نا عزیر کنیز دا نا لکھ دیں شرین عقد ہویا شرین تے عزیر دا ڈھیر سارا جہیز دیتا اکبر دے بابے ہون اوٹ اور پئی جن ٹرن دا واللہ ہی آندا آباد رامے زندگی دراز ہوئی اوٹ اور پئی جن ٹرن دا واللہ ہی آندا کٹڑی ہاں اللہ یہ علی دی شرین آندا ریٹھا علی دی کو تلیاں ٹیک کے اٹھی فرمایا بی بی پیغام بھیجو بیا میں تو لگیا میں راجرونی عباس دی بہن تے رو رو کے فرمائیں دے بہن شرین غرزان لے توڑا دینا آباد رہا زندگی دراز ہوئی شبیر تیری نسل آباد فرماوے فرمائے غرزان لے توڑا دینا اللہ گوائے گڈڑی شرین دے ہتھاں تے آئی بی بی دے چہرے دے لے کیا دکھڑی بی بی اس گڈڑی اچھی ہے کیا تینا مقصد کیا ہے بندہ میرے جہاں ستر تے آئے نہیں کرنی راج رنی علی دی رو رو کے فرمائے دے پہن شریر کے دے بے چاہی 120 چادر آباد رامے زندگی درام ہوئی 120 چادر بی بی دا مقصد کیا ہے بی بی یہ کوئی زمانہ آسی جدہ مدلے کو لیے چادرہ منسا ماں حسین دی راوی ڈولی اٹھی شرین دی حلب شارے وسن لگ پئی بس مکہ تمہید 59 ہجری ہر سال ملن آندی رہی 53 ہجری تو گھن کے 59 ہجری چاہی ملن 8 دی قیام کی تے نامے دی بھائی جوید عباس جدہ ٹورن لگی نا علی دی فرمایا این 70 تے مجلسی مکوینی چاہی دیئے جڑا بندہ آزادار بیٹھے ضروری نہیں بے زیادہ رومے تا مجلسے دیکھی میں جیرے پاسے 8 دیاں دے بعد نامے دی ٹورن لگی تے علی دی فرمایا شرین علیحدہ حجرے چ میری گل سونا علی دی دے نال ٹر پئی بی بی فرمایا حجرے دا پردہ بلا چھوڑ وطن عرب صاحب چاہے تے صدر تھوڑے حوالے پہ کرے نا جدا پردے دا ولنا علی دی اپنے سر تو برکا لہایا
اللہ مان فرمایا شرین اس چیرہ غور نال دیکھ، آئے میرے اللہ یہ چیرہ غور نال دیکھ. شرین کی آواز یہ کافی عرصہ گزر گیا، 42 ہجری تو میں تیرا چہرہ ویکھن لگیاں، چنگی طرح واقف ہاں. علی دی ٹھٹا صاحب بن کے دی شرین اگر یہ چہرہ تینوں کہ بازار وچ ملے، آباد رامے زندگی دراز ہوئی، شبیر تیریاں نسل آباد فرماوے. یہ چہرہ تینوں کہ بازار وچ ملے، سجان گن سے قدمت ہاتھ لا کے دی بی بی اللہ مان آگ اس چہرے تے بازار تا جوڑ نہیں. آئے میرے اللہ 70 تی آئینہ اس چہرے تے بازار تا جوڑ نہیں. تیڑے 17 بھیرا موجود ہیں. علی دی ٹھٹا صاحب کیا دی شرین نروا بھیرامہ دے مان بھی بھوکوے دیں. مٹیاں تے بائی کرو وانا لے لوگوں. شجرت الوداع تے اکبر دے بابے فرمایا عزیر تے شرین آندے سال مدینے نہ آوائے. مولا کیوں نہ آوائے؟ عزتدار مدہ خان تشریف فرمائے کیوں نہ آوائے؟ اکبر دا بابا ٹھٹا صاحب کیا دے آندے سال میں اکبر دی برات لے ہونی ہے. آباد رہے زندگی دراز. مولا کہتا امام فرمائے یاد رکھیں ہونے 59 ہجری رجب دا مہینہ 60 ہجری 61 ہجری جدہ چڑھے نا تے محرم دا چانو سی 28 محرم دے دوپار دلتے پہ اس سے جدہ اکبر دی برات تے شہر چاسی. زندگی دراز تاریخ یہ شرین تے عزیر ترن لگے. علی زین العابدین فرمایا چاچا عزیر ایک دفعہ واپس آنا سامنے آکے دس میرے پیر دا بچڑا حکم کر. علی زین العابدین نے اپنے سر دیوال کھلا رہے. مٹیاں تے بائی کے رومن والے لوگوں ایک بس سے گردن علی زین العابدین ہاتھ رکھے رو رو کے سجاد فرمائے دے پہن چاچا عزیر اس حالت اگر کوئی تینوں قیدی ملے ماں حسین دی راضی ہوئی زندگی دراز ہوئی اندھے تے سوال کریں اندھے کل وطن پوچھے. ماں حسین دی راضی ہوئی ٹر گئی. وس پیا عزیر اجڑ گیا بطول دا چن بس مک گئی تمید. 28 رجب ڈھلی رات اکبر دا بابا وطن تو ٹر پے. 4-5 شبان دی رات مکے 4 مہینے 5 دن مکے قیام 8 ذی الحجہ نو بدھے رام توڑے. مٹیاں تے بائی کے روان والے وطن والے آزادارو ہر کوئی حاج پر دریا حسین آلی عجیب ہے نال رلا کے جنگلوں کا سفر شروع کیتا. مکے تو کربلا 16 منزلہ 23 دن ہی تے کر کے 2 محرم اکبر دا بابا کربلا ہے تو رو نرو تیری مسجد گالے 61 ہجری چڑھ پئی. محرم دا چند چڑھ پیا. شرین تے عزیر انگلی تھی گئے گمنے شروع کر دیتے. 28 محرم دے دوپار ڈلدے پہ ہونے جدا اکبر دی برات سڑے شہر چامنی ہیں. مٹیاں دے بھائی کے رونا لے لوگوں بس مک گئی تمہید. دا محرم دا دین گزریا 11 محرم نو دیکھی میں لے باسے 11 محرم نو علی اکبر دی برات نمی رنگ دے زیور. آباد رامے سلط وسطہ رامے آدم تو گھن کے آج توڑی پہلی برات جانیاں دے سر نیزیاں تے. ماں حسین دی راضی ہوئی یا زندگی دراز ہوئے. آدم تو گھن کے آج توڑی جانیاں دے سر نیزیاں تے. دھڑ کر بلا ہے بس مک گئی تمہید. مٹیاں تے بائی کرو وانا لوگو. 28 محرم دڑین شرین تے عزیر اپنے گھر وسیع انتظام کرایا. کلینہ لوائیاں پردے دا انتظام کھانے دا انتظام. تیرا کوئی پتھر دا دل لے میں سطح رکھیے. کھانے دا انتظام شربت دا انتظام پتہ نائس جو تو 7ویں دے تفصیل. مسند لوائی تھا اکبر بن رباسی نال مسند لوائی تھا باسی حسین مولا ہائے کرے تا سطح رکھاں. دعا مسند تے کنڈل پاسوں کرسی لوائی بھائی جوید عباس عزیر دی آواز آدھی تھا کون باسی فرمایا ہے بھیران لیکن سجویدہ نوکر ہے. آباد رہے تھا باسی المال عباس. مٹیاں تے بائی کے رومن والے لوگوں 28 محرم دا ڈی دوپاراں دا ویلا ایک حرامی تبل وگیندو ہے بازار وچ گزرا. لوگوں مکاناں دیاں چھتاں تے چڑھو باغی آ گئے.
سنا ہر کہیں جیویں شیرین تے عزیر سنا ہے نا ان کہیں نہیں سنا شوہر دے سامنے آ کے بھی پتہ کرنا اعلان پہ ہوندے باغی آ گئے انہا مسلمانہ جدہ ہی لٹائے کہیں شریف دا گھر لٹیا دے عزیر امامہ سارد رکھا ہے بازار چاہے بابا محمد بادشاہ جی دعا کرے سو بزرگ مدا خان تشریف فرمائے عزیر امامہ سارد رکھا بازار چاہے روایت کریں دا میں زندگی پہلا قیدی ہائے کریں پہلا قیدی بیمار ڈٹھا ہے جڑا پانی نہیں رت کھڑا رہوں جی ایدہ غیرت مریض ہے نبی پانی رنے نہیں رت کھڑا رہوں ہے نال 5 سال تک پتر قیدے جندے سر دیوان سفیدے نال پرددار قیدے ماما بہنہ دی حصہ دی ستر آ گئی ہے نال پرددار قیدے نے ایک رسیت گل ستاران وڈیاں ٹردیاں تا چھوٹیاں لان پوندیاں عزیر منظر جٹھا بتانا لے اتنا روسو جتنا علی دی دی چاندی ہے دیکھی میں میرے پاس سے عزیر دعا دے ہاتھ بلند کیتے پالے والا شاءاللہ قیدی واپس ملونجے ہائے میرے اللہ شاءاللہ قیدی واپس ملونجے کہیں شریف خاندان دا فرد لگ دے ایڈ غیرت مریض نبی پانی رنے کے رد کھڑا رو گئے وطن میں تیر کمانچ نکل پیا باقر امام سر جایا فرمایا بابا سامنے ڈاڈا عزیر آباد رامے زندگی دراز ہوئی شبیر تری اندسل آباد فرماوے آواز آدھی ہے بابا سامنے ڈاڈا عزیر دیکھنا دیر بھی لے جب بھی آئے جلدی دنال بھر بھی آئے سامنے آ گیا دا قیدی دساؤ تڑا کیڑا وطانے اللہ میں آباد دی قسم باقر دے بابے دی آواز بیان دے جنا اجڑ ولیوے تڑا وطان نہیں پوچھی دے عزیر دی آواز آگے تڑا بدرد میڈا نا جان دے تو میڈا واقف ہے آباد رامے زندگی دراز شبیر تری نسل آباد فرماوے آواز آگے دسا کیڑا وطن سیدہ دا وطن مدینہ نام آمنائی عزیر دو قدم پچھا دے اٹھائے ہاتھ جوڑ کے آدھا قیدی نراز نویں بھت میرے سوالات جواب دے جڑا بتا حیرانوں کے سن رہی ہے دیکھی میں میرے پاس ہے باقر دے بابے دی آواز یہ سوچ کے سوال کریں میں نو کربلا لوٹ پائے گئی عزیر دی آواز یہ دسا کیڑا وطن سیدہ دا وطن مدینہ محلہ سیدہ دا بنو ہاشم دا نام آنائی عزیر تماما کل کے گلے جایا ہے ہاتھ جوڑ گیا دا نراز نویں وقت میرے سوالات جواب سیدہ دا سوال کرے دا تینوں جواب ملتے ویسے عزیر دی آواز یہ دسا کیڑی سمات تڑا گارے آباد رامے زندگی دراز شبیر دریا نسل آباد فرماوے میرا لیاں سائن داری ہوگی آواز آگے جلسا اگر سوال کا جواب سیدہ دا کر سوال عزیر دی آواز آگے جلسا مدینے علیہ محمد مجانا ہے آباد رامے یار سر جمعی مدینے علیہ محمد مجانا ہے سیدہ دا جی میں جہانا ہے کوئی نہیں جانا اگلا سوال کر گیا دا جلسا نو جانا ہے سیدہ راجی میں جانا ہے کوئی نہیں جانا اگلا سوال کی دسا حسین نو جانا ہے سیدہ راجی میں جانا ہے کوئی نہیں جانا اگلا سوال عزیر چوتھے امام دے وطن آرے ریو یقینتا ہے اللہ دی نگری آ لگئی عزیر دی آواز آگے قیدی دسا حسین دے بڑے پول سجا نو جانا ہے سیدہ
جی بسم اللہ